الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك شاہ است حسین بادشاہ است حسین دین است حسین دی پناہ است حسین سرداد نداد دست در دست یزید حقا کے بنائے لا الہ است حسین نقش الا اللہ بر صحرا نوشت سطر عنوان نجات ما نوشت موسیٰ و فرعون شبیر و یزید این دو قوت از حیات آیت پدید اے صبا اے پے کے دور افتادگاں اشک ماں بر خاک پاکے او رساں معزز و محترم سادات و علماء استاد الحفاظ والقراء محترم قبلہ پیر سید قاسم علی شاہ صاحب استاد الحفاظ والقراء حضرت علامہ مولانا عابد صاحب قادری انہاں دے صاحبزادے انہاں دے برادران جتنے بھی علماء بلکہ اور صاحبان شوق اور ذوق خدام آل رسول عاشقان حسین و رفقاء اس بزم دے اندر شرکت فرما رہے ہو اللہ توانو اجر عطا فرمائے اور جڑے صاحبان اس مسجد دی انتظامیہ دے افراد نے جنہاں نے محفل کرائی ہے اللہ تعالی رب العالمین انہاں نو اس دا اجر عطا فرمائے عرض ہے سارے بچیاں کے اور دوستاں کے کہ جڑا اسی اے آپ انہوں سبق پڑھانے ہیں کہ بھئی عقیدہ ٹھیک رکھو اے اسی نہیں پڑھاندے دین عقیدے تو شروع ہویا ہے آپ انہوں سمجھ آئے مثلا
دین دیاں دو چیزاں نے، عقیدہ اور عمل، عقیدہ اور عمل۔ ہن سوال ہے کہ جڑا بندہ مسلمان ہوندا سی ان پڑھایا جاندا سی لا الہ الا اللہ محمد رسول اللہ، تو سوال ہے کہ اے پڑھنا عقیدہ ہے یا عمل ہے؟ اے عقیدہ ہے، لا الہ الا اللہ اے عقیدہ ہے، محمد الرسول اللہ دا اقرار کرنا اے عقیدہ ہے، ٹھیک ہے؟ یعنی دین دا بنیاد، بیس اور مڈ یہ عقیدہ ہے۔ آپ تک سمجھ آ گئی؟ اس تو بعد آمنت باللہ، اے تسی پڑھ دیو مسجدہ میں، وملائکتہ، آمنت باللہ وملائکتہ، وکتبہ ورسلہ، ایمان لے آندا میں اللہ تے، فرشتیاں تے، کتاباں تے، رسولاں تے، موت تے، پھر اٹھن دے، قیامت دے دن تے، اے عمل نہیں، اے عقیدہ ہے۔ آمنت باللہ کما ہوا باسمائہ و صفاتہ، اے عمل نہیں، یہ عقیدہ ہے۔ اگر آپ احباب دین دی کیمسٹری تے غور کرو اور دی بنیادی ماخذ نو سمجھو تے پہلے نماز نہیں آئی، پہلے روزہ نہیں آیا، پہلے حج نہیں آیا، زکوٰۃ پہلے نہیں آئی، سب تو پہلے اللہ نے مصطفیٰ کریم نو اپنی امت نو عقیدہ سکھان دا حکم فرمایا ہے، اور رسول اللہ دا زیادہ وقت عقیدہ سکھانے چ گزریا ہے نہ کہ عمل۔ نبوت دے 23 سال لکھ کے، نبوت دے 23 سال لکھ کے انہیں چو عقیدے دے سال بھی کڑ لیا جے تے عمل دے سال بھی کڑ لیا جے۔ سب تو زیادہ جس چیز تے نبوت دے دورانیے وچ فوکس کیتا گیا ہے وہ عقیدہ ہے۔ مشرکاں نال لڑائی اس گل دی نہیں باسی نماز پڑھنے آتے تسی نو پڑھ دے، مشرکین مکہ نال حضور دی مخالفت اس گل تے نہیں کہ اسی روزہ نہیں رکھ دے تے تسی رکھ دے ہو، اسی حج نہیں کر دے تے تسی کر دے ہو، اس گل دا جھگڑا نہیں سی، جھگڑا اس گل دا سی کہ جڑے ساڈے بت نے تسی انہاں نوں برا آندے ہو اور ایک خدا دے عقیدے دی دعوت دیندے ہو۔ جھگڑا مشرکین مکہ نال، مدینے دیاں یہودیاں نال اور منافقین نال، میرے نبی دا عمل دا نہیں سی، عقیدے دا جھگڑا سی۔ آپ نو سمجھ آ گئی؟ اس واسطے تفصیل کر رہا کہ خدا را اس دی اہمیت نو سمجھو۔ اچھا قادیانیاں کافر کیوں آندے ہو؟ نماز دی وجہ تو آندے ہو؟ نماز نماز دی تو انہاں ساڈا فرق کوئی، روزیاں چ انہاں دا ساڈا فرق کوئی، حج ساڈی تے انہاں دی فرق کوئی نہیں، زکوٰۃ انہاں دی ساڈی فرق کوئی نہیں، کافر کیوں نہیں؟ عقیدے چ فرق ہے، عقیدہ نبوت چ فرق ہے۔ اسی یہ کہنے آ کہ حضور تو بعد اور نبی وہ آندن ہے، تو عقیدے وچ فرق ہے نہ کہ عمل وچ۔ سو بھائی صاحب آخری جملہ دے اتے بولنا، کیونکہ محرم دے ایام نے زیادہ دے اتے گفتگو نہیں کرنی، زیادہ اس اپنے موضوع تے گفتگو کرنی۔
قبر وچ انسان تے عمل دا سوال نہیں ہونا، قبر وچ انسان تے سوال عقیدے دا ہونا ہے۔ نہ پوچھیا جانا ہے تو سید ہیں، نہ پوچھیا جانا ہے تو بھٹی ہیں، نہ پوچھیا جانا ہے تو تارڑ ہیں، تو کھرل ہیں۔ انہیں پوچھنا ہے من ربک، ما دینک، ما کنت تقول فی حق هذا الرجل لمحمد۔ دین دس اپنا متوجہ ہو گئے نا؟ ایدے وچ عمل دا سوال یعنی تو نمازاں پڑھیاں یا نہیں پڑھیاں، حج کیتے یا نو کیتا، زکات دیتی یا نو دیتی، رشوت لیا، شراب پیتی یا فلاں جو، اے قبر وچ نہیں، یہ حشر دے سوال ہے۔ قبر دی زندگی دا دار و مدار فقط عقیدے تے۔ اور پھر اگلی سن لو، بندے دے لکھاں عمل ہون، حشر دے میدان وچ رب ترکڑی تے ہی تاں رکھنے جدو عقیدہ نال ٹھیک ہویا، نہیں تے نریاں عملاں دی رب نو لوڑ نہیں۔ ایک جملہ یاد آ گیا، شیطان نو اللہ نے اپنے گھر چوں عمل دی وجہ تو کڈیا یا عقیدے دی وجہ؟ ارے بھائی صاحب بات تے غور فرما لو، شیطان نماز نہ پڑھتا تھا اللہ کیا گھروں نکل؟ شیطان روزیاں دا منکر ہویا ہے، حج دا ہویا ہے، داڑھی دا ہویا ہے، کس شے دا ہویا ہے؟ عقیدے دا منکر ہویا ہے۔ معزز حضرات، یہ عرض ہے آپ دی خدمت جس نبوت دی تعظیم نہیں کیتی، سجدہ تے تعظیمی یا نا حضرت آدم نو شیطان نو جڑا کرن دا حکم دیتا ہے۔ اگر تعظیم نبوت نہ کرے تو لکھاں سالاں دی عبادت دی بھی رب تعالیٰ نو ضرورت۔ عبادت اللہ دی بڑی کردا، تعظیم نبوت نہیں۔ اگر آپ احباب مسئلہ تے غور کرو، اللہ وڈا ہے نا، رسول اللہ، حضرت آدم، باقی انبیاء اللہ دی مخلوق نے، لیکن سمجھ آئی با اگر اللہ اکبر بن کے او دے نبی دی تعظیم نہ کریے، اللہ راضی نہیں ہوندہ۔ اگر نبی نو کائنات کے سب تو افضل مان کے او دی علی نو نہ منیے تے مصطفیٰ راضی نہیں ہوندے۔ اگر علی نو من کے صحابہ نو نہ منیے تے علی راضی نہیں ہوندہ۔ اللہ اپنو برکت عطا فرمائے۔ آل رسول دی محبت اے ایمان ہے۔ لیکن سجنوں اے گل ذہن وچ رکھ لو، مرید بھی وہی مرید ہے جڑا صحیح العقیدہ ہے، دوجا کوئی مرید نہیں۔ سمجھ آئی کہ نہیں ہے؟ وہ اپنا جڑا 500 سال بعد دیندہ ہے اپنی جیب وچ پائے، وہ دے پیسے دی نظرانے دی کوئی ضرورت نہیں۔ بس سال بعد پیران سلام کیتا تے 500 پدا گیا کہ میرا نام بھی چران دے ویا، میں ٹیکس دیتی جانا، تو اپنا ٹیکس اپنے کول رکھ پائیے۔ مرید او ہی مرید ہے جڑا صحیح العقیدہ مرید ہے۔ انہوں اینج کر کے پلٹ لو، ادا عکس کیے، پیر بھی وہی پیر ہے جڑا صحیح العقیدہ پیر ہے۔ عکس اور معکوس سمجھ لو دونوں طرف۔ تو عزیزوں اور ساتھیوں، اسی بے عمل لوگ ما عبدناک حق عبادتک، جی میں رب دی عبادت دا حق ہے
اونج ساتھ عبادت نہیں ہوندی پلیا وہ عبادت جو کہتے کوئی نہیں مانتی اونج چھڑیے جی میں منن دا آکے کیا دیا با عبادت جو کہتے اگے کوئی نہیں مانتی اونج لگیے جی میں رب نو منن دا آکے جو اختیار میرے رب دن انہوں نے قبراں والے آئے نہ لیاؤ میری بات نو سمجھو اور غصہ نہ کرو جو اختیار اللہ دے انہوں نے قبراں والے آئے نہ لیاؤ وہ اللہ کو ہی ران دے جیڑا مقام قبراں والے آئے ان تسلیم کرو اور تہے دل نال تسلیم کرو میں اپنی اس قوم تو حیران ہونا محرم آندا ہے نا تے ساڈے سنی بساں وچ بہ جاندے کدے چلے ہو بہشتی دروازہ لنگن چلے اتنے میرے مرشد پاک دا روزہ پاک اے ساڈے سنی بجدے جاندے نو اوتھے سارا سال چوری کرنی پانی دی بھی کرنی تیل لب جائے کرنی بجلی لب جائے کرنی سال بعد دروازے چلا کے تھے گرے بان جھاڑ گئے جنتی ہو گئے میں کیسا اوکھی لب گئی جی اے بند کرو مسیطہ تے تاڑا مارو تے موج ہی بڑی ہے سال بعد لگا گیا ایک پھیرا دیتا تے جنت لے کے گھر آ گیا ایڈا تسی رفڑن کیوں پے سانو بھی دسو ہے میں مسیطہ دا وقت پایا مولویان چھٹی کراؤ مسیط نو تاڑے مارو دروازے چو لنگیا جو جنتی ہو گئے ہو بھائیات موج نہیں لگی دوجے بیلی جیڑے رو آجی سے محرم دا اور نہ دا اور نکل دا زلجنہ ہو دے اٹھو باج کی آج لگ جائے وہ آندے لائے سی بھی ہو گئے میں کہتا تسی دعا کراں بھئی واہ گل بنائی ہے ایڈی سوکھی جنت جے ہائی تے مولا حسین سرکار تو ہی پوچھو تے ہاں بھئی تو آن آخری ویلے بھی سجدہ کرنے دی کی لوڑائی جی ایڈی سوکھی ہے تھی مولا علی ساری رات کھلوتے رہن فاطمہ زہرا ساری رات ایک سجدے چ لنگا چھڑ دیں کہ یہ دی گل ہی کوئی نہیں تھی ایسی عمل کرنے دی سان لوڑ کے نہیں آئی ایسا اوکھی جی جنت بھائی صاحب میں اللہ والیاں دا تے اللہ والیاں دے آثار دا انکار نہیں کردا اللہ والیاں دے تبرکات برکت دیندے نے لیکن ایمانداری نال دسو بندہ اندروں صاف ہو کے ملیاں والی مسجد دا بوہا لنگ کے اُراں آ جائے توبہ کر کے تے اودوں معاف نہیں کردا ملیاں والی مسجد وچوں بندہ توبہ کر کے سچی تے بوہے چوں اندر لنگ آوے تے ایتھے آ کے نماز پڑھے اللہ اون معاف کیتا ہے یا کوئی نہیں کر شارٹ کٹ نہ مارو جیڑے تسی شارٹ کٹ مار دے ہو نا یہ چھڑ دے بھائی ایٹھو دی جنت لنگ جائیے جنت دا او ہی راہ ہے جدے اتے صحابہ چلے نے جدے اتے پانچ تن پاک چلے نے اور مصطفیٰ کریم دے پیچھے چلے اس راہ تے لگ کے جنت ال جاؤ جے جانا ہے تے میرے ہاں مٹھیاں ہو اور کوئی نہیں راہ عزیزان محترم ارشاد ہے الجنت تحت ظلال السیوف جنت تلواراں دے سائے ہیٹھے اے ثابت کیتا ہے کربلا والے کربلا دا میدان ہے اللہ اجے ذوالحج دا مہینہ ہے محرم اجے نہیں چڑھیا ہر نام دی ایک شخصیت پہلوان جنگجو لڑاکا کوفہ دے اندر بڑا مشہور سی ہر بن یزید ریاحی ہر دے والد دا نام یزید ہے
ہور دے والد دا نام یزید، نام عرباں دے اندر اس دور وچ معروف سی، مانن نام غلط نہیں لیکن ہن اسی نہیں رکھ دے کیونکہ دشمن آل رسول دا یہ نام سی۔ توجہ ہے جی؟ اور بن یزید ریاحی، اس نو طلب کیتا گیا گورنر ہاؤس، 1000 بندہ لے لے نال، حسین ابن علی کوفہ آ رہے ہیں، انہوں نے کوفے نہیں آن دینا ہے، تیری ڈیوٹی ہے، روکنا ہے، گرفتار کر سکیں تو کر لیں۔ ہور دے دل نے اس چیز نو ویکھیا تے دل کمبیا کہ رسول اللہ دے پتر نو میں گرفتار کران تے اپنے پنڈ نہ آن دیواں، یہ میری ڈیوٹی لگی۔ لیکن چونکہ گورنمنٹ دے ملازم سن، پروانہ لے کے افسری دا جدو گورنر ہاؤس چو نکلن لگے تے ایک آواز غیب تو آئی، اور تینو جنت دی بشارت ہو گئے۔ دل نے سوچیا کہ میں چلیا آل رسول نہ لڑنا تے جنت دی بشارت ہو گئے، یہ گل سمجھ نہیں آئی، پتہ نہیں ان کی ہے۔ لیکن نکلے، اپنی فوج دے دستے 1000 دے نو نال لیا، کوفے چو نکل دیا آؤں محرم دا جو آغاز سی وہ قریب آ گیا۔ ہور جدو امام علی مقام نو ملے نے ادو اجے محرم دا آغاز نہیں سی ہویا۔ آپ دی سمجھ اس بات آگئی جی؟ ادو ذو الحج دے آخری ایام چل رہے سے، حج دے مہینے دے۔ ہور نے امام پاک نال ملاقات کی تھی اور دسیا کہ میں اے ڈیوٹی دیتی گئی ہے تے تسی کوفہ نہیں جا سکتے، لیکن میرے دل وچ تہاڈا احترام ہے۔ میرے امام نے فرمایا اور تیری ماں تینوں روئے، اے عربی وچ جھڑکن واسطے استعمال ہوتا ہے، ثقلت کا امکا، تیری ماں تجھے روئے، یہ عربی وچ کسی نے جھڑکنا ہوئے نا ان جاندے سن۔ حضرت ہور سنیے امام پاک کو جھڑک تے فرماندے ہیں بھائی کوئی اور ہوندہ تھے اور میں جواب دینا، پر سیدہ تیری ماں دے بارے میں یہ لفظ بول نہیں سکتا، تیری ماں بڑی عزیز، حضرت سیدہ فاطمہ زہرا، میں اس بارے لفظ نہیں بول سکتا، جو آپ فرمایا ہو ٹھیک، لیکن تہاڈی ماں بڑی عزیز ہے، اور یہ گل ٹھیک سی۔ امام پاک نے اذان کا وقت ہو گیا، چونکہ وہ یزید نے سپاہی سے امام پاک نماز پڑھان لگے تو اور تو پوچھیا ساڑھے نال پڑھیں گا یا الگ پڑھیں گا؟ اور جواب نہیں دیتا۔ امام دس کے تے مسلح تے کھڑے ہو گئے، جدو نماز نیتی ہے تے اور پیچھے کھڑا ہو گئے، نماز اس نے امام پاک دے پیچھے پڑھی، لیکن ڈیوٹی اپنی تے پوری طرح کھڑا ہے کہ میں تو انہوں کربلا کوفے نہیں جان دینا، ٹھیک؟ گلاں باتاں ہوندیاں رہیاں، چلدیاں رہیاں، گفتگو ہوندی رہی، ڈائیلاگ ہوندے رہے۔ محرم دا چاند چڑھیا، پہلی لنگ گئی، ہور نے آپ کوفے دے راستے دی طرف نہ جان دا کہہ کے تے خیمے لا لیا۔ امام پاک نے رات نو سفر شروع کر دیا، چلدیاں فجر ویلے ایک مقام تے امام پاک دی سواری رک گئی، ریتلا چٹیل میدان سے،
امام نے فرمایا جاؤ پتہ کرو اس جگہ دا کی نام ہے۔ لوگ آئے، انہوں نے کہا جی اس جگہ دا نام طف ہے، طف، ارض طف۔ آپ نے فرمایا کوئی اور نام ہے دا؟ دوبارہ آئے تو انہوں نے کہا جی کچھ لوگ کہندے کہ اس نو کربلا کہندے۔ امام پاک سواری تھلے اترے، فرمایا ہاذا موضع قرب و بلا، ہا ہنا محط رحالنا و مقتل رجالنا۔ یہی وہ مقام ہے جہاں پر ہماری سواریاں بیٹھیں گی اور ہمارے مردوں کو شہید کیا جائے گا۔ و مقتل رجالنا، یہ ہمارے مردوں کی قتل گاہ ہے۔ اب اترے تھلے، نالی پانی دی نہر جاری سی، فرات۔ صبح ہوئی تو ہور نے ویکھیا کہ امام پاک جڑے وہ اس طرف نکل گئے، وہ بھی پیچھا کردہ ہویا، اتھے آیا تو اس دے لشکر 1000 دے نو ڈاڈھی پیاس لگی ہے۔ میرے امام پاک نے اپنے ساتھیاں نو حکم دیتا ہے انہوں پانی پلاؤ۔ پانی پلایا گیا۔ اے 2 محرم دی گل، قادسیہ دے مقام تے حسین بن نمیر، اے حسین سواد نالے 4000 سپاہی لے کے کھڑا تھی کہ ادو نہیں لنگن دے امام پاک۔ ایک اور ناکے تے 4000 سپاہی۔ اس طرح کوفے دے چاروں طرف 4-4 سپاہیاں دے دستے کھڑے سن کہ امام کوفے نہ جان۔ جدو اس نے ہور نے دسیا کہ کربلا وچ میں انہوں نے روک لیا ہے، تو پھر وہ سارا لشکر بھی ملدا گیا، 4000 دیاں ٹکڑیاں، 4-4 دیاں، اور لشکر دی تعداد مورخین دے نزدیک 22,000 ہو گئی۔ چھوٹے موٹے ٹکڑیاں رلا کے پورا لشکر 22,000 دا ہو گیا، اکٹھا ہو گیا۔ جدو 22,000 لشکر اکٹھا ہو گیا تو ابن زیاد نے ستنو اے حکم نامہ دیتا کہ یا بیعت کر لین تے یا پانی بند کر لیا۔ امام پاک نے بیعت دا انکار کر دیتا اور پیاسا رہنا برداشت کر لیا۔ ایک جملہ اس جگہ تے بولنا چاہتا ہوں، بیعت کر لیں دے کی سی؟ بچے بھی نہ، عورتاں بھی نہ، آپ بھی 56 سال دی عمر، بیعت کر لیں دے کی سی؟ ہاتھی ملانا سی۔ اے ہاتھی علی پاک نے ابو بکر نال تے ملایا سی۔ آج کرے جو اس دورے خلافت دی بیعت نہیں ہوتی تھی، ہاتھ پڑیا ہے، بیعت ہو گئی۔ جندہ ہاتھ پھڑ لیا ہے اور ہاتھے چھات دے دیتا ہے، ایدہ مطلب سی کہ میں تینو خلیفہ من لیا ہے، تو ٹھیک آدمی۔ اے مور سی، اے مور علی کوڑ بھی آئی، جیڑی مور مولا حسین کو لائی، یہ پہنا مولا علی کو لائی۔ حسین پاک نے قربانیاں دے دیتیاں، یزید دی خلافت تے مور نہیں لائی، کیونکہ اس مور دا وقارے غلط بندے تے لگ دی نہیں۔ یہ دا مطلب ہے ہویا جدے تے حسین نہ لائے او دے غلط ہونے چھ شک نہیں، جدے تے حسین دا بابا علی لا دے وے او ابو بکر تے صحیح ہونے تے شک نہیں۔ تسی علی نے کمزور تے نہ سب جے ابو بکر صدیق صحیح نہ ہوندے تے جدو حسین لڑ دے اس بندے نال جڑا صحیح نہیں، تو علی کیوں نہ سی لڑ دے، یقیناً لڑ دے، لیکن انہاں اپنی لڑائی دا معیار دین رکھے۔ لڑائی دا معیار دین۔ مثلا مولا علی نے کافر نو ڈھا لیا، اس مولا علی المو کر کے تھوک دیتا، جدو ڈھا لیا قتل کرنے لگا، آپ نے چھڑ دیتا، کھڑے ہو گئے۔ اس نے کہا یا علی تسی میرے تے قابو پا لیا، قتل کیوں نہیں کیا؟ آپ نے فرمایا میں لڑنا اللہ واسطے،
جدو تو میرے ال منہ کر کے تھوک سٹی ہے من اپنا غصہ بھی شامل ہو گیا ہے. علی اپنے غصے آستے کسے نہ لڑدا نہیں. وجہ لڑائی دی دین ہے. وجہ لڑائی دی دین ہے. جتھے دین دا نقصان ہوئے گا اتھے آل رسول لڑن گے. جتھے دین دا نقصان نہ ہوئے گا اتھے آل رسول نہیں لڑن گے. معیار آل رسول نے جنہاں نال او نہ لڑن رب دا نا جے انہاں نال نہ لڑیا کرو. جنہاں نال او لڑ پاؤن انہاں نال صلح نہ کریا کرو. معیار آل رسول نے اور کوئی پیمانہ نہیں. آل رسول تے ٹیسٹ کرنے بندے دے صحیح اور غلط ہونا. آپ نو سمجھ آ گئی. آل رسول نال معیار پرکھو. عزیزان محترم میرے بچوں میرے بھائیوں جدو ابو بکر خلیفہ بانے لو دو ترائی امام مدینے چاہے مولا علی سرکار امام حسن سرکار امام حسین سرکار تو جو غلط سی تے کیوں نہ لڑے جدو یزید نہ لڑے نو تو کر لے آئے لیکن لڑ پین یہ دا مطلب ہے جتھے لڑن اتھے برائی ہوندی ہے جتھے نہ لڑن اتھے اچھائی ہوندی ہے. معیار آل رسول رسول اللہ دے صحابہ کرام جملہ سنیے کربلا دے پورے لشکرے یا حضور دے صحابہ سنت یا تابعین سر پورے لشکرے یا صحابہ سنت یا تابعین سن. تابعی سدن جے صحابی دی زیارت کیتی ہوئے وہ تابعی ہوتا ہے. مثلا میں تو چند صحابہ دا تعارف کروا رہے ہوں اس نو سمجھ لینا. حضرت حبیب ابن مظاہر میں الحمدللہ کربلا شریف حاضر ہویا تے اس بات دی زیارت کیتی ہے کہ امام پاک دی مزار دے نال حضرت حبیب ابن مظاہر صحابی رسول دی قبر ہے. بھائی صاحب میرے جیسا چھوٹے ذہن دا بندہ تے مڑ اے ہی سوچ دے نا بھائی دین مدینے تے کربلا چے مدینے چ نانے دی قبر دے نال بھی صحابی دی قبر ہے. کربلا چ حسین دی قبر دے نال بھی صحابی دی مدار ہے. انہاں نانے تے نواسے تے صحابی باہر کڈے نہیں اسی اپنے دین ہی چکی میں باہر کڈ چھڑی. بھائی صاحب مسئلہ سمجھ جا گیا میرے بھی لڑائی نہیں دین عقل کرو. میں کربلا بھی تو لنگے آ جاؤں کوفے تو کربلا گڈی جا رہی سی ڈرائیور نے آکھیا جی یہ کربلا دے سید زادے ایتھے بھی دفن. میں کہ لے چل اسی وہ گڈی اپنی کرائی تھی بھئی جدے جانا ہوئے تو ساڑھے نال رہنا ہے جنہ دے نسی رہنا ہے وہ پکی گڈی ساڑھے نال وہ ہے سی اتھو دے شہری سی عراقی سی وہ دی گڈی سی جتنا چیر رہے ہیں کول رکھی. راستے وچ کربلا دے نزدیک جا کے کوفے تو اس نے گڈی تھلے سڑک تو لائی. اگر چند مطلب ایکڑ دا سفر ہی طے ہویا ہے تو ایک مزار شریف بہت سارے زائرین ہوتے اس مزار دے اتے لکھیا سی کہ علی دا پتر ہے کربلا وچ شہید ہویا ہے. گھوڑے دے اتے شہید ہوئے تے گھوڑا دوڑدا دوڑدا ایتھے آ کھلوتا ہے ایتھوں دیاں لوگاں انہوں نے ایتھے ہی دفن کر دی. اور 72 شہیداں وچ بھی انہاں دا نام ہے. انہاں دا نام سی ابو بکر ابن علی. رسول اللہ دے ممبر تے بے کی گل پہ دسنا تو مسجد رسول اللہ دا ممبر ہے ابو بکر ابن علی انہاں دی قبر تے لکھیا ہے. من سمجھ نہیں ہوندی نواز شریف نو آکھو عمران خان دا نا اپنے پوترے دا نا رکھ.
نواز شریف نو آکھو با تیرے ال پوترا نواسا ہویا ہے تو دا نا عمران در سی تو عمران نعوذ باللہ برا نام تین چلو عمران نو آکھو با تیرے ال جو پتر ہوئے تے تو ان دا نا نواز شریف دا ترسی نہ رکھ بھائی صاحب جنہاں نال نفرت ہوئے بندہ اپنے پتران دے نا تے نہیں رکھدا جنہاں نال پیار ہوئے بندہ انہاں دے نا رکھدا ہے علی پاک نے ابو بکر بھی اپنے پتر دا نا رکھیا تے عثمان بھی اپنے پتر دا نا رکھیا ساڈے کول خبر غلط نہ ہوندی ہوئے متے انہاں وچ پیار بڑا ہوئے میں سید دی مزار تے حاضری دیتی دعا پڑھی پیر چومے تے میں کہا بھئی سنیا اپنے نا دی طرح ساڈے تے کرم رکھیا ہے تو کربلا چلے گا عرض ہے حبیب ابن مظاہر رسول اللہ دے صحابی نے بہار الانوار وچ لکھیا ہے بہار الانوار اے او حبیب ابن مظاہر نے جڑے نکیاں ہوندیاں مولا حسین نال کھیڑ دے پہ آئے تے میرے نبی نے چاہ کے اپنے سینے نال لا کے پیار کیتا میرے حسین دا ساتھی ہے ہاں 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 سبحان اللہ حضرت کیا کمال دے لوگ سن رسول اللہ دے صحابی نے حضرت عبداللہ بن عروہ کربلا وچ موجود سن تے ہے بڑا محبت بڑا جملہ ہے امام پاک دی خدمت چاہے تے بڑھاپا اینا سی انہاں تے کہ انہاں دی حضرت جابر بن عروہ دی اے نا اکھاں دیاں پلکاں جھک کے اکھاں دے اٹھتے آ گئیاں سی اب بندہ بڑھا ہوندا جائے تے انج ہو جائے تے کمر جھکی تے کیتی بھی مینوں بھی سرکار تسی اپنے نال شامل کرو امام پاک نے فرمایا بھی تو اتنا بوڑھا ہو گیا ہے نانے دا صحابی ہیں تے تو رہن دے تھوڑے جے پیچھے ہوئے تے چادر لے کے نا اکھاں دے اتو ماس اتا چاہ کے اتے پٹی بننی بیٹھو اکھی نظر ہوں ایک کپڑا لاک نال بان کے تے نیزہ ہاتھ پھدیا تے تھوڑے جے سیدھے ہو کے عرض کردے نے سنیا ہن ویکھو میں جوان نہیں لگدا پہ میرے امام نے فرمایا ٹھیک ہے آ جا سائیں جذبہ ویکھ لیا نا بھئی اس گلدستے بہتراں والے جی شامل ہونے دے قابل ہے تے آ جائے ایویں تے نہیں نہ پھول بنے پوری دنیا ہی چو اگر میرے مولا نے 72 چن کے تے گلدستہ بنایا ہے تو بڑے گلدستے جڑے بھی گل ہائے سارے ہی بے مول ہائے سارے ہی سونے ہیں ماشاءاللہ حضرت جابر بن عروہ اے حضور دے صحابی نے حضرت جون حضرت جون صحابی رسول نے حضرت ابو ذر غفاری دے غلام سن اور نبی پاک دے کلمہ پڑھ کے غلام ہوئے سن صحابی سن اس تو بعد حضرت ابو ذر دی وصال تو بعد امام حسن دی بارگاہ چ رہے امام حسن تو بعد امام حسین دی خدمت چ رہے جدو کربلا ہوئی تے پیش ہوئے سرکار میں بھی حاضر ہونا ہے تو آپ نے فرمایا برا دی نشانی ران دے تو رو پہ تے کر دینے یا حسین تسی اس تو میں نو شامل نہ کر دے میرے پسینے ہی چبو آن دی میرا رنگ کاڑا ہے تو میرا حسب نسب بھی خاندان بھی ایڈا اچھا نہیں غیر معروف جا بندہ اس تو پر بیچنا اور لے دے تو امام پاک نے دعا فرمائی یا اللہ ہر بندہ اپنے خاندان نال اٹھے گا ان قیامت علیہ دن فاطمہ زہرہ دی اولاد چوٹھا حضرت جون ان قیامت علیہ دن زہرہ دی اولاد چنال اٹھائیں ایدہ نسب ساڑھے نسب نال شامل فرما ایدہ پسینہ خوشبو دار فرما ایدہ چہرہ روشن کر امام نے ہاتھ تھلے کیتے تے رنگ بھی چٹا ہو گیا تے خوشبو بھی آن لگ پڑی فرمایا ہون راضی آجا حضرت مسلم بن اوسجہ رضی اللہ تعالیٰ عنہ رسول اللہ دے صحابی نے کربلا دے جڑے صحابہ نے انہاں دا بھی تے تذکرہ ہونا چاہیے بھائی صاحب یہ نہیں ہونا چاہیے حضرت مسلم بن اوسجہ
یہ مولا علی دے بھی صحابی نے، میرے نبی دے بھی صحابی نے، مولا حسن دے بھی صحابی نے اور مولا حسین دے بھی صحابی نے، کربلا دے اندر موجود ہیں۔ اے جے وہ بندے جس 10 محرم دی رات 9 تے 10 دی وچلی رات امام دے خیمے چ کھڑیا ہو کے آکھیا سی مولا تسی آندے ہو ٹر جاؤ، میں نے شہید کیتا جائے، میرے جسم دے ٹکڑے کیتے جائیں، انہاں نے ساڑیا جائے، راکھ ہوا چ بکھیر دیتی جائے، انج میرے نال 70,000 واری ہوئے تے مڑ کوئی پوچھے حسین نال کھلونا ہی تو میں مڑ نال کھلونا ہے۔ اے جے صحابہ جیڑا صحابی دا منہ تکے انہاں دن تابی کی آندے نے اس نو تابی، تو اتنے صحابہ سن تے جیڑے باقی سن انہاں صحابہ نے ویکھیا سی، لہذا 100% بات یہ ہے، اس نو نوٹ کر لو، میں ذمہ دار ہاں کہ کربلا وچ مولا حسین دے نال جو لشکر 72 دا موجود سی، یا آل دے سن یا اصحاب دے سن یا تابعین دے سن، تریجا فرد ہونا ہے، کوئی نہ منافق سی نہ کافر سی نہ کوئی 2 نمبر بندہ سی، وہ سارے ایک نمبر آئے۔ لہذا جدو کربلا دے شہداء دا تذکرہ کرو تو انہاں دے اندر موجود صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دا بھی تذکرہ کریا کرو، جیڑے اچھا ایک فرق ملحوظ خاطر کر لو، ساڑھے ساتھی تقریر کرن تے وہ آندے نہیں یزید دے لشکر صحابی آئے، اسی کریے تے اسی آنے حسین دے لشکر صحابی آئے، تسی آگ سب ہونے دے جروڑا کی ہے، میں کہ روڑا یہی ہے، اسی صحابہ نے چنگی تھا تے رکھنا چاہنے ہیں، وہ غلط جگہ تے رکھنا چاہندے نے، تے حقیقت اپنی بدل دی نہیں، اگر چڑے سورج نو کوئی آکھے رات ہے تو اسی چپ کر جاواں تے بشار ہی پیان دن چلو رات ہے، لیکن ہونا تے نہیں۔ بھائی صاحب سمجھ آئی کہ نہیں؟ تو میں عرض کراں گا کہ تسی اپنی مرضی چھڑ دیو خواہ تحقیق دی دنیا میں جاؤ، متوجہ ہوگے نا بھائی صاحب؟ تحقیق دی دنیا میں جاؤ، تحقیق دی دنیا یہ ہے کہ میرے مولا حسین سرکار دے نال میرے نبی پاک سرکار دے صحابہ کرام آئے، اور مولا حسین خود نبی پاک دے پتر بھی آئے، نبی پاک سرکار دے صحابی بھی آئے۔ دعوت میری یہ ہے کہ امت نو تقسیم نہ دیو، امت نو جمع دیو، تقسیم نہ کرو، فرقے نہ بڑھاؤ۔ وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا، امت نو تفرقیاں دی نہیں، امت نو اتحاد دی لوڑ ہے۔ بھائی صاحب تقریرہ ہو کریا کرو جنہیں چو پیار ودہ ہوئے، لڑائی آلیاں تقریرہ چھڑ دے۔ الحمدللہ رب العالمین، ساڑھا ایمان اور عقیدہ ہے وے جندہ 5 تن نال ہے۔ اللہ تعالیٰ سید شبیر شاہ جی اور اندھی قبر تے کروڑا رحمتہ نازل فرمان دے ہے جندہ 5 تن نال ہے، پیار نہیں جندہ 5 تن نال ہے، پیار نہیں او دے کلمے دا اعتبار نہیں۔ بھائی صاحب مرضی تھوڑی اپنی ہے، تسی سمجھو یا نہ سمجھو، میں صرف سنان دی ڈیوٹی لگی ہوئی ہے، سنا رہا ہوں جندہ 5 تن نال ہے، پیار نہیں جندہ 5 تن نال ہے، پیار نہیں جندہ 5 تن نال ہے، پیار نہیں او دے کلمے دا اعتبار نہیں۔ لاکھ
لکھ نفل نمازاں پڑھ بھاویں لکھ نفل نمازاں پڑھ بھاویں لکھاں لمے سجدے کر بھاویں جے تو آل رسول دا دشمن ہے تیرا بیڑا جانا پار نہیں. بھائیو سمجھ آئیے کہ نہیں آئیے؟ اے اہل السنہ نے جنہ دا ایمان اور عقیدہ اس رمض نال سمجھ لینا. حضرت اور پانی بند کر دیتا سیدہ نے غلطی ہے نا. اور دا پانی بند کرنا امام پاک دا غلطی ہے. امام پاک نو کوفے جان تو روکنا غلطی ہے. یزید دے لشکرے چ رانا امام نو مل کے بھی غلطی ہے. 7 نو ادے رانا غلطی ہے, 8 نو رانا غلطی ہے, 9 رانا غلطی ہے, 9 والی رات ادے رانا غلطی ہے. لیکن جدو دا دی سویر ہوئی نا تے اور پہلی صف وچ کھلوتے ہیں سامنے حسین ابن علی کھلوتے اور دا دل دھڑکے اندر پیار جو آ دل دھڑکے آتے نال ایک بندہ کھلوتا سی. اس آخیا اور میرے کو اگر کوئی پوچھے نا بھئی کوفے دا ساریاں تو بہادر بندہ کون ہے میں تیرا نام لینا سی. کیا ہے ساریاں تو بہادر لکھے نا تو ایڈا ڈردا کیوں گیا بندے تے صرف اگے 72 73 نہیں. اور فرماندے نے میں اس تو نہیں ڈردا باقی بندے کتنے میں اس تو ڈرنا جنت اس پاسے دوزخ اس پاسے جدے اسی ہیں دے دوزخ ہے. میں جنت دوزخ دے درمیان سوچتا پیاں کھڑے پاسے جاواں ادو تھوڑا تھوڑا گھوڑا لشکر اشویں منے کر دے جاندے نالے گل کر دے جاندے نالے گھوڑے تھوڑا تھوڑا جس لئے سمجھا نا بس سپاہیاں تو تھوڑا جا دور ہو گیا ایڑ لائی تو مولا حسین دے قدمائے اینیاں غلطیاں کر کے جدو زہرہ دے لال دے قدمائے چاہے نے تو سیدہ ہے نا مڑ انہاں چاہ کے سینے نہ لا لیا ایج سینے نہ لا کے فرمایا حر انت حرن فی الدنیا والآخرہ جا تیری ماں نے تیرا نا دنیا تے حر رکھیا سی حسین تینو دوزخ دیا کہ تو آزاد کر کے جنتی کر چھڑ. پہلا شہید حسین دے لشکر دا ہو رہے مینو حضرت حردی قبر تے جان دی سعادت نصیب ہوئی. بڑا سونا روزہ بنیا ہے بلے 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 بلے. میں اتھے کھلو کے ایک ساتھی اندر سے میں آکھیا ویکھ لو نیرے سیدان دے روزے نے جڑا سیدان نو مان لے مان انہاں دے بھی جاندے ہے پر مننے صحیح ہو کے اندروں کوڑا نہ مننے جڑا سیدان مان لے روزے تو دے بھی ایڈے سونے بن جاندے نے. ویکھو حضرت عرضہ کڈا شاندار روزہ ہے. تو بھائی صاحب اسی عرض کران گے اسی تے سیدان دے بھی نوکراں تے سیدان دے منن والیاں دے بھی نوکراں سیدان دے بھی نوکراں تے سیدان نو منن والیاں دے بھی نوکر سیدان دے نوکراں دے بھی نوکراں سنی جو ہے اسی تے ہے ہی منن والے. جی اسی تے بھائی صاحب آل رسول دے نا تو ہی قربان ہو جانے. تسی یقین نہیں کرنا اس گل تے لیکن میں پتہ ہے تسی حافظ آباد کسی بندے دا اگر رابطہ ہوئے نا تے جتوں اجازت نامے دیندے محفلاں دفتر جتوں محفلاں دے اجازت نامے دیندے اتھو جا کے پوچھ لیا ہے ضلع حافظ آباد آل نبی دی شان وچ بڑیاں محفلاں کیڑی قوم کروا رہی ہے. پجی ساریاں تو باڑے سننی اللہ دے فضل نال ہر شہر ہر پنڈ محفلاں ہو رہی ہیں. شہراں دا دیہڑیاں دیاں کٹھیاں محفل اچھا دا دیہڑیاں پوریاں دی محفل رکھی ہر روز محفل ہر روز علماء دا بیان. کیوں حسین پاک دا ذکر کرنا عبادت ہے. حسین دا نانا راضی ہوندا ہے جے حسین حسین کریے تھے اوے حسین حسین کریے تے حسین دا نانا راضی ہوندا ہے. بخل نہ کریا جے حسین حسین کرنے کنجوسی نہ کریا دب دبا کے ذکر حسین کرو کرنا اپنی وانڈ نالے پر حسین حسین دبا کے کرو تاکہ حسین راضی ہو جائے حسین دا نانا راضی ہو جائے حسین دا نانا راضی ہو جائے اللہ راضی. سمجھ آگئی جنہ سیدان دے در دی نوکری دے لی بھائیا انہاں بیڑے پار ہو جانے رنگ لگ جانے کم بڑھ جانے
ایک جملہ میں بول کے دعا کراں گا تھوڑے سامنے. ایک جملہ بولنا چاہنا بھی رنگ کیویں لگدے نے جیڑا سجدہ مندا ہو. اندے اوتے ایک جملہ بولنا. اللہ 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 اللہ. حضرت جنید بغدادی دے مزار تے میں حاضر ہوا. حضرت جنید بغدادی، حضرت جنید بغدادی دا تے سری سکتی دا مزار اکٹھا ہے. حضرت جنید تے سری سکتی پیر مرید بھی نے. حضرت جنید تے سری سکتی ماما بنیا بھی نے. جنید بنے نے مامے نے، سورا جوائی بھی نے، استاد شگرد بھی نے، پیر مرید بھی نے. انہیں رشتے نے حضرت جنید تے سری سکتی تے مزار بھی دو بزرگاں دی کٹھی. ہاں جی. تو جنید پہنا پہلوان آئے، لڑائی کر دیا. آج مندے جے سنی سجدہ کسے بندے جرت ہی نہ کرنی انہوں نے لڑن دی. ایک دن انہوں نے کسے دس آب ایک پہلوان ہے تو آندہ میں جنید نہ لڑنا. تو آئے سید ہے. جنید آکھیا میرے نال کون لڑ سکتا. انہوں نے کہا جی ایک سید صاحب نے تو آندے میں لڑ. سید نہ تھا تو انہوں نے کہا پہلوان ہے وہاں لڑنا ہے. جنید پیڑے چاہے تے بیکھے ایک بریک یا بندہ چھوٹا جا. جنید پاک نو بڑا غصہ چڑھیا. انہوں نے ہاتھ پھڑیا جی تو پھدیا نا اینج کر کے وہ پہلوان مڑو تھوڑا جہا دبائیں دے. انہوں نے دبایا تو جڑے سید صاحب آئے انہوں نے کان نیڑے کر کے آکھا جنید خیال کری میں آل رسول ہاں. جدو حضرت جنید نے سنیا نا بھئی یہ آندے آل رسول ہاں تو جنید ہاتھ چا چھٹیا تے پیر پھد لے. سرکار مڑ پہنا کہ انہیں دسیا میں ڈاڈا ہاتھ لا بیٹھا ہوں کچھ تسی ایک بار یا ہاتھ لاؤ تے میں ڈھاندا اپے جیسا. عزیزان دی وقار سید صاحب نے جنید نو گرایا تے جنید رون لگ پے. بادشاہ پوچھیا جس بادشاہ دے پہلوان ہے جنید کیوں رونے میں تینوں مڑ لڑانا وا. کہندے نے بادشاہ وا میں اس تو نہیں روندا میں ہریا کیوں ہاں. مینوں اج پتہ لگا ہے جتن دا سواد اینا نہیں آیا جنہ ہرن دا سواد آیا ہے. اینا کہ جتیا سواد نہیں آیا جنہ ہریاں آیا. انہیں کہ کی ہوئی. حضرت جنید فرما دے ایتے میری کنڈ زمین تے لگی ہے اگے بندے راضی ہوندے آئے آج مدینے والا ماہی راضی ہویا ہے. جیڑا بندہ ملو نہ اتنا چر کھاندا رہے بادشاہ دا لنگر ضائع کیتے ہی ہر گئے کی کیتے ہی لوگ برا بلان دے رہے سن دے رہے. گھر جا ستے راتی سرکار تشریف لے آئے. فرمایا جنید سیدہ تو ہرے ہیں عزت تیری گھٹدی نہیں اگے پلوانہ دا سردار ہیں ہون تینو سید طائفہ جنید بغدادی ولیاں دا سردار بنا چھڑے ہیں. عزیزان من جڑا آل رسول دی نوکری دے وے اللہ دے ترادی ہو جائے. آؤ سنو اور یاد کرو. ایک جملہ بس کے بیان کر کے تو دعا کر دیا. شام دا بازار یزید دے دربار نو سامنی گلی بازار حمیدیہ دیگر ویڑے آل رسول دا کافلہ جا کے رکیا ہے. سرکار دی آل دا کافلہ جد اٹھ جا کے رکیا نا دیگر دے ٹائم بھائی صاحب اندر ہر کار آ گیا انہیں دسیا جا کے کہ کافلہ آ گیا ہے. اللہ اکبر کبیرہ. یزید کیا آج بار کھڑے رہن دیو ٹائم کوئی نہیں کل ملاقات ہوئے گی. دیگر تو لے کے اگلے دیار دی پیشی تئی رسول اللہ دیاں دیاں بازار کھلوتیاں رہی ہیں. میرے عزیز میرے دوست جتھے کھڑے آئے نال محلات نے ایک محلی چو ایک عورت آئی انہیں لے آندہ ہے کھانا کھجوراں پیش کی دیا نے. سیدہ زینب فرما دیا نے فضا انہا لوکاں نو آکھو اسی صدقہ کھانا لے نہیں صدقہ دین والے. اسی صدقہ کھانا لے لوگ نہیں اسی صدقہ دینا لے. فضا نے جا کے نوکرانی نو دسیا تے نوکرانی اپنی مالکن نو دسیا بے اے جڑے آج جائے نے اوہی کہتی کوئی اور طرح دے. نوکرانی دسیا تے مالکن تھلے آئی کہندی ہے فضا اپنی بی بی نو پوچھ اگر اسی صدقہ نہیں ہدیہ پیش کریے تے قبول کر لین گے.
فرمایا ہاں قبول کر لواں گے. وہ عورت کہی تے آندی ہے جی قبول کر لین گے. اس عورت نے کھانا لیاندا پانی لیاندا کپڑے لیاندے پیش کیتے نے. اللہ اکبر. شہزادیاں نو ہر چیز بازار دے اندر پیش کیتی ہے. بیلیو بازار تایا نواں اے او شہزادیاں نے جنہاں دے بوئے تو جبریل بھی نظر نیوی کر کے لگ دے آئے. میرے عزیز میرے سجن سیدہ فرما دیا نے فضائے عورت کون ہے جڑی اتنا اچھا سلوک کر رہی ہے. حضرت فضا جا کے پوچھے بی بی تو کون ہے؟ وہ عورت کہندی ہے میں کوفے دے رہن والی نہیں, میں شام دے رہن والی نہیں, میں مدینے دے رہن والی. سیدہ نے سنیا تے فرمایا ذرا نو قریب لے آؤ. وہ عورت قریب آئی تو آپ فرما دیا نے مدینے کیڑی جا تو رہنی ہے کیونکہ نانکی نگری آئی اپنا پرانا دیس آ نا دادکا نانا. میں مدینے کیڑی جگہ دی اسے کہا جی میں مدینے سیدہ فاطمہ زہرہ دے گھر رہن دی, میں زہرہ دی نوکرانی ہوں. بچپنے انہوں نے گھر کم کر دیا. جدو میں بڑی ہو گئی میری شادی ہوئی. سیدہ زہرہ پاک نے جدو رخصت فرمایا دعا بھی دیتی نال دعا دے ایک نصیحت بھی کی تھی. اے نوکرانی تو زہرہ دی نوکرانی ہے, اس نوکری دا صدقہ اللہ تیرے تے بڑے کرم فرمائے گا, بڑے رنگ لائے گا. لیکن ایک وصیت یاد رکھی تیرو اللہ رنگ لائے اور کدی ڈی کر دا ویڑا ہوئے تیرے بوئے اتے کوئی قیدیاں دا قافلہ آیا رکے انہاں دی خدمت کری دارا راضی ہوئے گی. عزیزہ نے دی وقار بڑے کرمالے لوگ میری بات نو سمجھنا اور غور کرنا ہو کہن دیئے جی میں تے اپنی سیدہ دی وصیت عمل کر کے تواڈی خدمت کیتی ہے. اللہ اکبر. سیدہ نے جدو امی جان دی وصیت سنی تے ماں دا پیار یاد آیا. فرمایا ماں کی فرماندیاں نہیں, فرمایا ایو وصیت کیتی آنے. سیدہ فرماندیاں نے جدو مدینیوں آئی ہیں سید وسطیانی اسا کیا ڈاڑے وسطے آئے چکے فرشتے جلان دے آئے. ہائے میں قربان ہو جائے جھولا فرشتے جلان دے آئے بوئے تو خالی کوئی نہ جانا. فرمایا جدو آئی آئے گھر کون آئے؟ اسا کیا جی ایک پتر حسن آئے, ایک پتر حسین آئے, ایک بہن زینب آئی, ایک سیدہ ام کلثوم علی دی دھی آئی. آپ نے سنیا سیدہ زینب سر نیواں کیتا یہاں روندے پہ آئے. روندیاں روندیاں فرماتے نے بی بی کوئی دعا قیدیاں کڑو کرا لے اور تینوں کی دے سکنے کوئی دعا کرا لے. وہ عورت آندی ہے بی بی جو دعا دینیاں دعا دے عمر لنگ گئی ہے ایک واری مدینے والے سیدہ دی مڑ زیارت ہو جائے. عمر لنگ گئی ہے جدو دی شادی ہوئی ہے میں آئی ہاں دوبارہ زیارت نہیں ہوئی, ایک واری دعا چاہتے مڑ سیدہ دی زیارت ہو. عزیزہ ندی وکار کوئی درد والا بیٹھا ہوئے تو جملہ سمجھ لوے میرے مولا دی بہن نے نہ ہاتھ چاہے نے نہ سر اٹھایا ہے, دعا نہیں کی تھی. بی بی آندھی ہے بی بی میڈی وڈی دعا تے کوئی نہیں منگوائی دعا چکر ایک واری حسین دی زیارت ہوئے. ایک واری بی بی زینب نو ویکھا میں قربان جاواں میری مولا زادی فرما دیا نے بی بی جے ایئی دعا منگانیا منگن دی لوڑ کوئی نہیں تیری دعا منظور ہو گئی ہے. جے حسین دی دید کرنی سر چاہ میرے تے حسین سوارے. جے زینب دی زیارت کرنی تے سامنے ویک تیرے سامنے کہتن کوئی اور نہیں علی دی دھی زینب تے ام کلثوم کھلو دیا. عزیزہ نے دی وقار انہیں دردناک سفر کیتے نے سیدہ نے درد ہے
5,500 کلومیٹر دا سفر سید زادیاں کیتا 5,500 کلومیٹر اٹھاں دے سفر کیتا نے جنہ اٹھاں اتے پلانے کوئی اے نبی دا گھارے اے نبی دا گھرانے اے نبی دی آل نے میرے سجنوں میرے ساتھیوں اے جے او لوگ جنہ دی نوکری کریں مدینے والے راضی ہو گئے میں اپنے سارے پترہ نہ کھاں گا محرم دے ایام آل محمد دے ذکر اچ گزارو سنی علماء دی صحبت اچ رہ کے گزارو جتھے علماء دا جلسہ ہوئے اتھے بیٹھو کسے بھی خشک مولوی کو جان دی ضرورت نہیں جڑا آل رسول دے نا تو نسدہ ہوئے اس مولوی تو بچو جڑا اصحاب حضور تو نسدہ ہوئے اس مولوی تو بھی بچو او دے کوڑ بویا کرو جڑا آل دا بھی نوکر ہوئے صحابہ دا بھی تھا اور لنگر پکاؤ لنگر تقسیم کرو امام پاک دے نام تے قرآن پاک دی تلاوت کرو نوافل پڑھو صدقہ کرو خیرات کرو اور 10 محرم دا دن امامہ پاکاں دی یاد ہے جو نہ دے ذکر ہے کوئی کرکٹ کھیلن کوئی ادھے ادھے پرانے جاؤں فلاں جاؤں وہ ترے 10 محرم دا دن امام پاک دی یاد دا دینا کدے اگے پیچھے نہ جانا اگر سفر نہ کر سکو تے اپنی مسجد چیک دن اعتقاف کر کے گزارو نہیں تے بہتر ہے جتھے علماء دا بیان ہوئے سفر کر کے تے علماء دے بیانات میں شرکت کرو اور آل رسول دا ذکر سنو لنگر پکاؤ لنگر کھواؤ اور حضور دی آل نال محبت دا اظہار کرو ساڑے ایماناً جلا اور تازگی نصیب ہوئے گی وما علینا الا البلاغ